فرما رہے ہیں انی رسول اللہ الیکم، میں اللہ دی طرفوں رسول بن کے آیا۔ ایک بات، دوسری بات مصدق لما بین یدی من التورات، تے میرے تو پہلے جیڑی اللہ رب العالمین نے سیدنا موسیٰ علیہ السلام تے تورات نازل فرمائی، میں او دی تصدیق کرنے والا بن کے آیا۔ میں تصدیق کرنا وا موسیٰ نبی علیہ السلام تے جیڑی کتاب آئی سی او سچی تے سچی کتاب سی، وہ الہامی کتاب سی، منزل من اللہ سی، یعنی اللہ دی طرف نازل کیتی ہوئی سی۔ تے فرما دینے تیسری گل سن لو، وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِی مِن بَعْدِ اسْمُہُ احمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ نال میں ایک ایسے رسول دی خوشخبری سنان والا بن کے آیا، ایسے رسول دی خوشخبری لے کے آیا، یاتی من بعدی، جن نے میرے بعدوں آنا ہے، جن نے میرے بعدوں آنا ہے۔ اے نہیں کیا جیڑا ایتھے ہی موجود ہے، ہر جگہ تے موجود ہے۔ فرمایا من بعدی، وہ بعدی دا لفظ جیڑا ہے اس بات نو کلیئر کردا ہے، نبی ہر جگہ تے ہر وقت موجود نہیں ہوندے۔ من بعدی، ہن تا میرا نمبر ہے، من بعدی، میرے تو بعد آئے گا، میرے تو بعد آئے گا۔ عیسائی بھی توجہ کرن، میرے مسلمان پرا بھی توجہ کرن، یاتی من بعدی اسمہ احمد، کہہ دیو صلی اللہ علیہ۔ بڑے ٹھنڈے ہو گئے، گرمی آ رہی تسی ٹھنڈے ہوندے جا رہے ہو۔ احمد صلی اللہ علیہ وسلم، میں اس رسول دی خوشخبری دین والا بن کے آیا، جن نے میرے تو بعد آنا ہے، تے او دا نام نامی اسم گرامی جناب احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ او عیسائیو دیکھ لو، عیسیٰ نبی من گئے تے بنو اسرائیل وعد فرما رہے نے میرے تو بعد نبی آنا ہے تے سچا نبی آنا ہے، او دا نام احمد ہوئے گا۔ میں عیسائیاں نو دعوت دیا گا، تسی بھی میرے اس محبوب نبی دا کلمہ پڑھ لو جدیاں خوشخبریاں عیسیٰ نبی نے دے چھڑیاں۔ ایتا ہو سکتا ہے کوئی بھائی یہ کہے جی انہیں تا تعریف کرنی ہے کیونکہ انہیں اس نبی دا کلمہ پڑھیا ہے، انہاں مسلمانہ نے اپنے نبی دی تعریف کرنی ہے کیونکہ انہاں کلمہ پڑھیا ہے، اور نہیں چلیا پتہ نہیں ہے۔ میرے نبی دی تعریف صرف مسلمان ہی نہیں کر دے، سرکار دیاں تعریفاں سارا جگ پڑھ رہا ہے، سرکار دیاں تعریفاں یاد کر دیے، میرے نبی دیاں تعریفاں زبور کر دیے، میرے نبی دیاں تعریفاں انجیل کر دیے، تھوڑی بائبل کر دیے، میرے نبی دیاں تعریفاں اللہ اکبر، اللہ سوا لکھ نبیاں نے کی تھی، میرے نبی دیاں تعریفاں اور صرف انسان ہی نہیں کر دے، میرے نبی دیاں تعریفاں حیواناں بھی کیتیاں تے پتھراں بھی کیتیاں نے، صرف انساناں نہیں، انج سمجھو نام انساناں بھی میرے نبی دیاں تعریفاں کیتیاں، حیواناں بھی میرے نبی دیاں تعریفاں کیتیاں، پرندیاں بھی میرے نبی دیاں تعریفاں کیتیاں، درندیاں بھی میرے نبی دیاں تعریفاں کیتیاں، چرندیاں بھی میرے نبی دیاں تعریفاں کیتیاں۔ اللہ اکبر، اللہ کیتے درختاں نے میرے نبی دیاں تعریفاں کیتیاں، کیتے پتھراں تے روڑاں نے میرے نبی دیاں تعریفاں کیتیاں۔ آج میرا بھی دل کردا ہے میں اپنے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دیاں تعریفاں کردا جاں جس طرح سیدنا عیسیٰ بن مریم کر رہے ہیں انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعدی اسمہ احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين میرے ویر توجہ فرمانا اوے پڑھ کے قرآن شان ویکھ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا اوے پڑھ کے قرآن اے قرآن نو پڑھیا کر اوے پڑھ کے قرآن شان ویکھ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دام صدیق تے فاروق ستے نال پالو پالے ساڈا پیر محمد سونا آمنہ دا لال جدا جدا پیر درود پڑھے محمد صلی اللہ علیہ وسلم اوے پڑھ کے قرآن شان ویکھ میرے پیر دا او جا عیسائیہ تینوں پتہ ہی نہیں یہودیہ تینوں پتہ ہی نہیں ہے کاش اج تیرے کول اصل انجیل ہوندی تیرے کول اصل تورات ہوندی میں اس اصل تورات دے وچوں اس اصلی انجیل دے وچوں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں عظمتاں وکھاندا سونے نبی دیاں تعریفاں وکھاندا اللہ اکبر اللہ اوے پڑھ کے قرآن شان ویکھ میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی اخیر دا صدیق تے فاروق ستے نال پالو پالے ساڈا پیر محمد سونا آمنہ دلالے صلی اللہ علیہ وسلم میرا پیر او پیر جیڑا پتھرانو کلمہ پڑھا گیا سیر آسمانو کر راتوں رات آ گیا اللہ فرماتے ہیں سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنوریہ من آیاتنا انہو هو السمیع البصیر میرا پیر او پیر جیڑا پتھرانو کلمہ پڑھا گیا سیر آسمانوں کا راتوں رات آ گیا کیتی ہے سیر کے نہیں سیدنا موسیٰ علیہ السلام دی واری آئی اللہ فرماندے نے میرے نبی موسیٰ اے میرے کلیم ہے کوئی تور دی چوٹی تے آ جا اللہ اکبر اللہ نے موسیٰ نبی دیاں واریاں آئیاں اللہ نے کوئی تور دا انتخاب فرمایا جدوں میرے نبی دی واری آئی اللہ نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تو اوپر تک دا انتخاب فرمایا میرا پیر او پیر جیڑا پتھرانو کلمہ پڑھا گیا ایسا پیر جدی دنیا اندر نظیر ہی کوئی نہیں جدی دنیا اندر مثال ہی کوئی نہیں اللہ اکبر اللہ میں تے انج کہاں گا جی میں اللہ رب العالمین دی اپنی یکتائی دی اندر اپنی الوہیت دی اندر ربوبیت دی اندر اللہ دی مثال کوئی نہیں ایویں میرے نبی دی نبوت دی اندر میرے نبی دی مثال ہی کوئی نہیں نہ میرے نبی دی بات دی مثال ہے نہ میرے نبی دی ذات دی مثال ہے نہ میرے نبی دی بات دی مثال ہے نہ میرے نبی دی ذات دی مثال ہے اللہ اکبر اللہ میرے ویر توجہ فرمانا میرا پیر او پیر